کلمے دے جز دو نے، اذان دے اندر دوں دا ذکر ہے، تکبیر دے اندر دوں دا ذکر ہے، کتاباں دو نے، شہر دو نے، ایک مکہ تے ایک مدینہ، تیسرا شہر کائنات چ کوئی نہیں، اور انہاں دوہاں شہراں دے اندر جانا ثواب ہے، رہنا ثواب ہے، اتھے جا کے بیت اللہ دا طواف کرنا ثواب ہے، مدینے دے اندر جا کے نمازاں پڑھنیاں ثواب ہے، نبی علیہ السلام دی قبر پاک تے روضہ رسول تے درود پڑھنا ثواب ہے، بقیع تے قبرستان چ دعا کرنی ثواب ہے۔ اور تین ہی جگہ نے نبی پاک نے فرمایا جتھے جانا آنا رہنا ثواب ہے، ایک مکہ ایک مدینہ، تیسرا بیت المقدس جنہوں فلسطین کیا جاندہ ہے، جدے اتنے آج یہودیاں دا قبض ہے۔ دعا کرو اللہ بیت المقدس نو یہودیاں دے نرگے چو آزاد کر دے، اور فلسطین دے مسلمانہ دی غیب دے خزانیاں چو اللہ مدد فرما۔ اور تینوں مساجد نے، بیت اللہ چیک نماز پڑھو گے لکھ دا ثواب ہے، مسجد نبوی چیک نماز پڑھو گے 1000 نماز دا ثواب ہے، مسجد اقصی چ ایک نماز پڑھو گے 500 نماز دا ثواب ہے۔ انہاں تیناں جگہ تو علاوہ ثواب دی نیت رکھ کے کسی اور جگہ تے جانا یہ شرک ہے۔ پیغمبر نے منع فرمایا ہے، انہاں تیناں چیزاں دا ذکر، تین جگہ دا ذکر نبی دی زبان نبوت چو نکلیا ہے اور احادیث کے اندر موجود ہے۔ بڑی ہی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمائیے۔ ہن انسان دنیا تے آیا ہے، پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ بچہ جدو بولن لگتا ہے ماں دیئے پڑھ پتر لا الہ الا اللہ محمد رسول اللہ، پھر بھی بچے دی زبان چ پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ بچہ مسجد چ آنا شروع ہو گیا ہے، قاری صاحب انہوں نماز یاد کراندے نے سبحانک اللہ تو شروع کیتی ہے، التحیات للہ والصلوات والطیبات، پہلے ذکر خدا دا ہے، قولی فعلی مالی عبادتاں ساریاں اللہ واسطے نے، اگے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ، بعد دے اندر ذکر مصطفیٰ دا ہے، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، بعد دے اندر ذکر جیڑا نبی دے صحابہ دا ہے، اللہ میرے کلے تے سلامتی نہیں، میرے صحابہ تے امت دے نیک لوگاں تے۔ آئیے جبریل دی گواہی دے اندر فرمایا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ جبریل دی گواہی دے اندر پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے، اگے درود شریف پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ آئیے درود شریف دے اندر بھی ذکر مصطفیٰ ہے، دعاواں پڑھیاں نے سلام پھیر دیتا ہے، نماز دے اندر پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ جدوں بندے نا جوان ہو جاندہ ہے دا نکاح پڑھایا جاندہ ہے، ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ نکاح دے خطبے بھی پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ بندہ دنیا تو فوت ہوندا ہے، پہلی تکبیر تو بعد اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ جنازے دی پہلی تکبیر تو بعد سورت فاتحہ ہے، نال کوئی سورت ملائی جاندی ہے، دوجی تکبیر ہوئی ہے اللہ اکبر۔ ہون اللہم صلی علی محمد وعلی آل محمد، پھر ذکر مصطفیٰ ہے۔ میت نو قبر دے کنارے تے کھڑیا جاندہ ہے، جدو میت نو چوکے ہی لاحت دے اندر لانے ہاں ادو کی پڑھی دے، بولو ان کی ہویا جے بسم اللہ وعلی ملت رسول اللہ، پھر میرے نبی دا ذکر آ گیا نا،
جدوں تینوں لاہ چلانا ہے ادوں بھی ذکر مصطفیٰ ہے ہن لاہ چرک کے اتے منا موئی مٹی پہ جاندی ہے آسمان تو منکر نکیر آ جاندے نے گل سنن والی جے توجہ دے نال اللہ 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 ہن فرشتے آندے نے من ربو کا تیرا رب کون ہے آندا ربی اللہ ما دینوں کا تیرا دین کیڑا آندا دینی الاسلام پوچھا جاندا من نبیوں کا تیرا نبی کون ہے ہن نبی تے 1,24,000 نے اگر ایک کہے میرے نبی آدم نے جواب درست نہیں اگر ایک کہے میرے نبی ابراہیم نے جواب درست نہیں اگر ایک کہے نبی اسماعیل نے جواب درست نہیں میرے نبی موسیٰ عیسیٰ نے جواب درست نہیں میرے نبی یعقوب یوسف نے جواب درست نہیں 1,24,000 انبیاء دے نام لے گا جواب درست نہیں سمجھیا جائے گا اور گل سن لو دھیان اے بھی نہیں جے پوچھا جاندا من پیروں کا تیرا پیر کیڑا سی کیڑے پیر دی بیعت کردا رہے ہیں کیڑے پیر دا مرید رہے ہیں کیڑے پیر دے کول جاندا رہے ہیں کیڑے پیر دیاں جا کے بیعتاں کردا رہے ہیں اور قبر دے اندر نہیں جے پوچھا جانا اللہ اللہ ڈر جاؤ رب دے کولوں اس پیر دی بیعت کر لئیے دوسرے پیر دی بیعت تے تاں کری دیئے پہلا پیر چھوٹا ہے دوسرے نو تاں پھڑی دا پہلا پیر کو جائے عرشاں تو آواز ہوں دی ہے اور میرے محبوب نو چھڑ کے امتیاں دے در تے تکے کیوں کھانا ہے امتیاں دیاں بیعتاں کیوں کرنا ہے میں تے اپنے محبوب نو پوری کائنات وچوں اچا بنایا ہے تے پوری دنیا وچوں سونا بنایا ہے جدو سب تو اچا جو ہے ورفانا لکا ذکر ہے تہی اچے نو چھڑ کے نیویاں نو کیوں پڑی ہے وہ بولو دے صحیح سورج تو سرتے ہوئے تو بندہ باہر دیوا بال چھڑے بولو کوئی ضرورت ہے وہ بولو سورج ہوندے آن جو دیوا بالے تے احمق اس نو کئیے مرشد ہوندیاں جو مرشد ڈھونڈے تے اس دا نام کی لئیے اور مرشد بھی ہے پیر بھی ہے رہبر بھی ہے مطاع بھی ہے کسے لوڑ ہی نہیں سر دا مالک خدا ہے دل دا مالک مصطفیٰ ہے سر جھکے گا اللہ تیرے آستانے تے جھکے گا ہے جڑا دل دیتا یہ تڑپے گا تے تیرے محبوب دی محبت چ تڑپے گا اور کسے نہیں آئیے ذرا غور کیجئے توجہ میرے والد دل چھوٹا جے آئے دے چی کوئی آؤندہ ہے تجھے دی جگہ ہی کوئی نہیں وہ بول دے نہیں اے دل چھوٹا جے ہے اے دے چی کوئی دوسرا آؤندہ ہی نہیں کریے کی تے اللہ او دے جو گئی رکھی جنہیں قبر چوی کام ہونا ہے تے میدان محشر چوی کام ہونا ہے پوچھ دینے فرشتے من نبیوں کا تیرا نبی کون ہے توجہ آندہ نبی محمد میرے نبی کون نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک گل کہندہ ہے تے آسمان تو آواز ہوں دیئے ان صدقہ عبدی میرے بندے نے سچ بولے ہے فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ اللہ اندے نے انہیں سچ بولے ہے اے دی قبر چ جنت دا دروازہ کھول دیو تے انہوں جنت دا بہترین لباس پہنا دیو تے جنت دا بسترے دی قبر دے اندر لا دیو سبحان اللہ اوے ماں دی ماہت تو لگ کے قبر دی لاہت تک پہلے ذکر خدا دے بعد ذکر مصطفیٰ دے میرے محبوبہ اذا ذکر تو ذکر تمائی سونے جتھے میرا ذکر ہے اوتھے تیرا ذکر ہے او تھا نہیں جتھے تیرا نا نہیں تھا نہیں جتھے تیرا ورفانا
لاکا ذکرک اذا ذکرت ذکرت معی، جتھے میرا ذکر ہے اتھے تیرا ذکر ہے۔ اگر ربوبیت میری ہے تے سونیا ختم نبوت تیری ہے۔ رب العالمین میں وہاں تے رحمت للعالمین تسی ہو۔ عبادت میری ہے امامت تیری ہے۔ جہان میرا ہے نظام تیرا ہے۔ مخلوق میری ہے امت تیری ہے۔ انسان میرے نے غلام تیرے نے۔ سار تیرا در میرا، حرکت تیری ہے برکت میری ہے، دعا تیری ہے عطا میری ہے۔ حوض میرا ہے ساکی تسی ہو، عابد تسی ہو معبود میں وہاں، ساجد تسی ہو مسجود میں وہاں۔ سونیا قرآن میرا ہے بیان تیرا ہے۔ آسمان میرا ہے سیرگاہ تیری ہے، جبریل میرا ہے دربان تیرا ہے، ابو بکر میرا ہے یار تیرا ہے، عمر میرا ہے وزیر تیرا ہے، عثمان میرا ہے مشیر تیرا ہے، علی میرا ہے پہرے دار تے یار تیرا ہے۔ سونیا عائشہ میری ہے بیوی تیری ہے، بلال میرا ہے بانگا تیرا ہے۔ سونیا محبوبہ کائنات دے اندر صحابی میرے نے تے ولی تیرے نے، فیصلہ تیرا ہے تے مرضی میں رب ذوالجلال دی ہے۔ سونیا حرکت تیری ہے برکت میری ہے، دعا تیری ہے عطا میری ہے۔ سونیا جنت میری ہے جنت سرداری تیری ہے۔ ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک۔ ساڑھے بابا جی کیمرہ فٹ کی تاندے نے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، ادھر میرے والے ویکھو، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ اے پڑھنا ہی جہان نے، سب تو اچا شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اینو پھڑ کے تھلے باؤ سو، چار چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھا سو شاید کر دیتا تمانی، اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے سمسامی اتے فضل غفار دا، نام محمد والا صلی اللہ ورفعنا لک ذکر کا ذکر مصطفیٰ سننا۔ اللہ نے ذکر ادوں کر چھڑے ہے جدوں کوئی نبی بھی دنیا تے نہیں آیا، اللہ نے نبی دے ذکر ادوں کر چھڑے نے جدوں اجے زمین آسمان بھی معارضے وجود چ نہیں آیا۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ عالم ارواح نا اللہ نے سارے نبیاں دیاں روحاں نو کٹھا کیتا، کدوں کیتا ہے؟ کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی۔ اوہ بھائیو تھلے انہاں نو پھڑ کے باؤ بندے دے اوپر، آیا پورے جہان دا چن بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام
زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اللہ اے میرے آدم اے میرے موسیٰ اے میرے عیسیٰ اے میرے ہود اے میرے شعیب علیہم السلام انبیاء دی جماعت توجہ میں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں تھوڑیاں کتاباں نبوتاں صحیفے شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے سمہ جاءکم رسول سمہ تراخی واسطے ہوندہ ہے تے اگے نون سکیلہ دا لیا کے رب پار پا کے گل پہ کر دینے فرمایا سمہ جاءکم رسول مصدق لما معکم پھر میرا رسول آ جائے وہ تھوڑے سارے دی تصدیق کرے وہ دے آن تو بعد اللہ جی کی کرنا ہے فرمایا جدوں آ جائے وہ دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے اپنیاں کتاباں دیاں مورا نہیں جے چلانیاں اپنیاں شریعتاں نو لپیٹ دینا ہے امامتاں دے مسلیاں نو ٹھپ کر دینا ہے اپنیاں شریعتاں کتاباں نبوتاں سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے یہ کنہاں نو رب کہہ رہے نے وہ بولو کسے مولوی پیران دی میں گل نہیں کرتا بھی مولویاں نو واز ہو رہا ہے یہ نبیاں نو کیا جا رہا ہے جنہاں نے نبی بن کے دنیا تے ہونا ہے تے ہن ماشاءاللہ عقل مند دنا ڈیرے دار بندے بیٹھے ہو تے سارے رل مل کے بیٹھے ہیں ہن اپنی انصاف نہ جواب دیو نبی دے آن تو بعد ہن قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی ہے شریعت کتاب صحیفہ کیوں وجہ کیوں نہیں چل سکتا حضرت آدم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال لے گئے حضرت ابراہیم دنیا تو گئے اپنے 10 صحیفے نبوت نال لے گئے نبی شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے نبی ادریس دنیا تو گئے اپنے 30 صحیفے نبوت نال لے گئے حضرت موسیٰ دنیا تو چلے گئے اپنی کتاب تورات تے نبوت نال لے گئے عیسیٰ آسمان تے اٹھائے گئے اپنی انجیل نبوت نال لے گئے آئیے زبور دنیا تو گئے اپنی زبور تے نبوت نال لے گئے نبی داود علیہ السلام ہن آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے آپ دی نبوت بھی قیامت تک کے آپ دی شریعت بھی قیامت تک کے ہن نواں نبی بھی نہیں آنا تے نواں دین بھی نہیں آنا سیدھی جی گل اور دین ہوئی ہے جیڑا کوئی نبی لے کے آئے جدو نبی کو نہیں پھر دین کا دا نبی دا دین آخری دین ہے نبی دی امت آخری امت ہے اے قرآن آخری کتاب ہے توجہ کیجئے نبی دی امت آخری امت ہے نبی دی نبوت آخری نبوت ہے نبی دی شریعت آخری شریعت ہے اور پیغمبر دی امت آخری امت ہے ہن قیامت تک نوی امت بھی کوئی نہیں نوی کتاب بھی کوئی نہیں تے نواں دین بھی کوئی نہیں تے نواں نبی بھی کوئی نہیں یہ سارے دا ایمان ہے کہ نہیں ہن پیغمبر دے آن تو بعد کوئی نوی شریعت آ سکتی ہے بولو نواں دین مکمل ہو گیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فرمایا محبوب جی آج دے دن 9 ذوالحج 10 ہجری جمعہ دا دینے میدان عرفات دے 1.25 لاکھ صحابہ سامنے نے تے آسمان تو جبریل قرآن لے کے آؤں دے سونے آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریا کر دیتا ہے جدو ایت نازل ہوئی نا کتاب التفسیر صحیح البخاری ہے میرے پیغمبر نے اپنی انگل ادھر میرے حال ویکھو ایسرا آسمان نو اٹھائی ہے تے آقا فرماندے نے اللہم شہد
अल्लाहुम्मा शहद, अल्लाह जी तुसी गवाह बन जाओ, तुसी गवाह बन जाओ, तुसी गवाह बन जाओ। ते चौथी दफा सहाबा नूं कहा तुसी भी गवाह बन जाओ। गवाहियां कादियां ने? अल्लाह जी थोड़ी गवाही ए वे जिवें तुसा दीन मेरे ते नाजल कीता है, मैं मिन व अन उवें दीन सहाबा तक पहुंचा दिता है। मैं इहदे अंदर वादा भी नहीं कीता ते घाटा भी नहीं कीता। और गल सुन लै पिंड वालिया, जिस नबी दे सीने ते पूरा दीन ते शरीयत उतरी है, दीन च वादा घाटा करन दी इजाजत रब ने उस नबी नूं नहीं दिती ते मौलवियां नूं किवें दे छड़ी है? मौलवी जिधरों मर्जी शामिल करन ते पिछे कहने बिदते हसना है, नाले बिदत नाले बुरी ते नाले चंगी। बोल दे कुल्लु बिदातिन जलाला व कुल्लु जलालतिन फिन्नार। हजरत इमाम मालिक रहीमहुल्लाह याद आए, कहने लगे मदीने दे लोगो, जेड़ा बंदा इस्लाम के अंदर बिदत नूं इजाद करदा है, फिर वो कहंदा बिदते हसना, असल के अंदर इस बिदती दा अकीदा है वे कि मास अल्लाह मुहम्मद ने साडे तक दीन पहुंचाण लग्या खयानत कीती है, पूरा ते असीं करन डए हां। जदों दीन मुकम्मल है, ओदे अंदर गुंजाइश नहीं, जिन्हें लैना है दे विचों ले, जिन्हें देना है दे विचों दे। ते फिर अपने कोलों कोई नवा दीन बना के शामिल करन दी लोड़, बोलिया जी ना, लोड़ नहीं। एवें ही है ना, दीन ओ ही है। मझ दा दुध चोने आ ना, और बोलो चोंदे हो कि चुआया लभ जांदा है। मझ दा दुध चोने आ, ओदे अंदर पिंड दे नलकियां दा पानी पाओ, दुध खालस रहेगा? बोलते नहीं। नहर दा पा लो, नहीं फिर तो खालस ही होना चाहिए। अच्छा नहर दा पा लो फिर भी खालस नहीं, मस्जिद दियां टूटियां तो पा लै फिर भी खालस नहीं, और जमजम दा पानी पा दे दुध फिर भी मिलावट मिलावट ही है, जिन्नी भी पकीजा होए। दुध ओ ही खालस है जड़ा मझ दे थना चो डायरेक्ट निकले है, ते दीन ओ ही खालस है जड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकले है। बाकी सब नदीन है, बाकी सब नदीन है। अगर सानू मनाना है, मोर मदीने चो लैके आओ। किसे मुफ्ती, किसे पीर, किसे इमाम, किसे गद्दी नशीन, किसे साहबजादे सैयदजादे पीरजादे दी बात दीन नहीं। असी दीन मनांगे, ओदे ते मोर मदीने वाले मुस्तफा दी होएगी। इंशाअल्लाह असी दीन मनन वास्ते तैयार। खालिस छड़ के न खालस दे मगर फिरना, एक काम नहीं बेशऊरियां दे। सुन्नत नबी पाक दी छड़ के फतवे मन्ने पिया कनद कदूरियां दे। कोई खाए छान बूरा छन्ने भरे होए छड़ के चूरियां दे। कोई पीवे पिया खट्टियां लस्सियां दुध छड़ के मज्जां बूरियां दे। सिलसिला अंबिया दे अंदर साडे नबी दी जात आखरी है। इसे तरह लोगों सुन लो, मेरे पैगंबर दी बात भी आखरी है। मेरे भाइयों आओ जरा गौर कीजिए, मेरी दावत है। अल्लाह पाक दिता है सानू दीन कामिल, इनू वदान कटान दी लोड़ की है। साडे कोल कुरान हदीस चू है, फिर हदाया लियान दी लोड़ की है। फतवे जे कनज कदूरी चो वेखने ने, फिर हदीस कुरान दी लोड़ की है। जिदा दुध खलोना ना मिले यारो, ओनू दही जमान दी लोड़ की है। जदों पढ़ लिया ला इलाहा इल्लल्लाह, फिर गैरां वल जान दी लोड़ की है। जेड़े आप मांगत उन्हां कोल जाके सानू झोलियां फैलान दी लोड़ की है। किसे चीज दी थोड़ नहीं ओदे दर अंदर कुंडे गैरां दे खड़कान दी लोड़ की है। हाजर नाजर हजूर जे हैं इत्थे, फिर उच्ची टारा लान दी लोड़ की है। ओए नबी पाक दे कोल बोल उच्ची, सारे अमल गुआन दी लोड़ की है। हाजर नाजर हजूर जे हैं मखुआने अंदर, मखुआने अंदर ते पीर होर फड़न फड़ान दी लोड़ की है। मुर्दा कबर चो नहीं जे बाहर वेंदा, उते उछाड़े पान दी लोड़ की है। कबर जन्नत दोज़ख दा गड़ा हुंदा है,
یہ فرمان بھلان دی لوڑ کی ہے؟ گل سنن والی جے دوزخ پیا نو کسے نہیں کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کی ہے تے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مگان دی لوڑ کی ہے جس جنت وچ کھانا جائے پچھو اس جنت وچ جان دی لوڑ کی ہے سونا لباس سلوار قمیص ساڈا ایویں پینٹاں بشٹاں پان دی لوڑ کی ہے عمل پہلے آتے ہو جے تے بڑی گل ہے پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ کی ہے اس واسطے میرے بھائیو آئیے غور کیجئے شریعت نبی دیئے آخری شریعت ہے وہ دین مکمل ہو گیا آج تو 1444 سال پہلے اور نویں دین دی کوئی لوڑ نہیں نویں دین دی کوئی لوڑ نہیں دین محمد دا ہی کافی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا دنیا دے لوگوں اللہ اپنے نبیاں نو کہہ رہے نے او دے آن تو بعد اپنیاں شریعتاں نہ چلایا جے کسے نبی دی کتاب نہیں چل سکتی جڑیاں آسمانی کتاباں نے یعنی تورات نبی دے آن تو بعد نہیں چل سکتی انجیل نہیں چل سکتی صحیفے نہیں چل سکتے کسے نبی دی نبوت شریعت نہیں چل سکتی مینوں دس پھر امام دی فقہ کیویں چل سکتی اے او کتاباں نے تورات انجیل زبور جڑیاں آسمان تو نازل ہوئیاں نے فقہ تے ایتھے بہ کے زمین تے بنائی ہے جدوں نبی دے آن تو بعد اس قرآن حدیث تو بعد آسمانی کتاب دا نظام نہیں چل سکتا تے میں زمین تے بڑھن والی کتاب دا نظام کیویں چلن دیاں آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول میں یہی کہنا لَتُؤْمِنُنَّ بِهِ دوجا ترجمہ کیے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے تے تساں ساریاں نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے اگلا ترجمہ بھی سنو لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ او میرے نبیو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو جڑا آ رہا ہے او تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے اس رہی ہے اقصی دی مسجد 1,24,000 کمو پیش انبیاء جمانے بما وجود روح نہیں بما وجود تے آمینہ تے لال بھی اتھے حاضر نے ناظر نے زندہ نے تے نماز دا ٹائم ہوندا ہے آدم آندے نے میں صفی اللہ واں اج جماعت میں کرانی ہے نوح آندے نے میں نجی اللہ واں مسلے تے میں کھلونا ہے ابراہیم آندے نے میں خلیل اللہ واں اج جماعت میں کراواں گا موسیٰ آندے نے میں کلیم اللہ واں اج مسلے تے میں کھلونا ہے عیسیٰ آندے نے میں روح اللہ واں اج مسلے تے میں کھلونا ہے ابراہیم آندے نے میں خلیل اللہ واں اسماعیل آندے نے میں ذبیح اللہ نماز دا ٹائم ہویا ہے تے اللہ آندے نے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون اور میرے نبیو عالم ارواح والا وعدہ یاد کرو تسی آکھیا سی جدوں آئے گا سی سارے مقتدی و امام ہوئے گا آج جنہیں میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں سوچیا مسلے تے میں کھلونا ہے میں انہوں نبیاں دی صف چو کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا عقل مند دنا بندے بیٹھے ہو جتھے نبی حاضر ناظر زندہ ہوئے کوئی نبی مسلے تے نہیں کھلو سکتا مولوی تے کھلو سکتا ہے رب آندے نے میں نبیاں دی صف چو کڈ کے فاسقاں چ شامل کراں گا اے قرآن میرے کول ہے تیسرا پارہ ہے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون جڑا اس وعدے تو پھر گیا جڑا عالم رواج تو کیتا سی پہ وہ آئے گا ساڑیاں نبوتاں کینسل شریعتاں کینسل کتاباں کینسل سارا کچھ چھڈ کے دے پیچھے لگنا ہے اللہ اکبر عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سہاری لی در پہ برا کا گیا ہے
ਵਾਗਾ ਫੜਨ ਨੂੰ ਗੁਲਾਮ ਆ ਗਿਆ ਹੈ। ਜਾ ਅਕਸਾ ਚ ਪਹੁੰਚੇ ਮੁਹੰਮਦ ਪਿਆਰੇ, ਖੜੇ ਸਨ ਨਬੀ ਇੰਤਜ਼ਾਰੀ ਚ ਸਾਰੇ। ਤਾਂ ਜਿਬਰੀਲ ਨਬੀਆਂ ਨੂੰ ਐਲਾਨ ਕੀਤਾ, सफा ठीक कर लो इमाम आ गया है, सफा ठीक कर लो इमाम आ गया है। सुभान अल्लाह। लियाओ ते सही इन्नी अजमत वाला अलम नशरा अल्लाह का सदरक। हुण ना कुर्बे क़यामत एक नबी आना है जिहदा नाम है हजरत ईसा अलैहिस्सलाम। दमिश्क के अंदर ना एक सफेद रंग का मीनारा है, वह बन चुके है। उस मीनारे के उत्ते नजूल होना है हजरत ईसा का। फजर की अजान हो चुकी होएगी ते नमाजे फजर का टाइम करीब होएगा, यानी अजाने फजर ते नमाजे फजर के दरम्याने वक्त हजरत ईसा का नजूल होना है। फरिश्तियां दे परां ते एवें हथ रखे होणगे ते आसमान तो नाजल होणगे उस मीनारे के उत्ते। दूजी रवायत आउंदी उस मीनारे तो सीधी सीढ़ी आसमान नूं लगेगी। ये दो रवायत ने। हजरत ईसा का नजूल होएगा, मीनारे नूं सीढ़ी ला के ना मोमिनीन हजरत ईसा नूं उतारनगे ते सामने मुसल्ले ते ना इमाम महदी जिन्हां दा असल नाम मुहम्मद बिन अब्दुल्ला है, यानी नाम भी साडे नबी वाला इमाम महदी दा ते वल्दियत भी होए। मुसल्ले ते खड़े ने नमाज पढ़ाने वास्ते। हजरत ईसा नूं वेखणगे, सिर दे वाला जो पानी नुचर रहा है, जर्द रंग का लिबास पाया हजरत ईसा ने। वेख के मुसल्ला छड़ के परा हो जाए। हजरत ईसा अलैहिस्सलाम नूं कहणगे आ जाओ तुसी नमाज पढ़ाओ। हजरत ईसा ने मैं नमाज पढ़ान नहीं आया, अज मैं नमाज थोड़े मगर पढ़न आया। क्यों? अज मैं नबी बन के नहीं आया, मुहम्मद दा उम्मती बन के आया वा। नबी ईसा ने जदों आउणा अपनी अंजील लैके नहीं आउणा, रब ने नबी ईसा नूं अपना कुरान ते हदीस सिखा के भेजना है। 40 साल तक जिंदा रहना है ते कुरान हदीस नबी दी शरीयत ते अमल करना है, अपनी अंजील ते नहीं। अंजील भी आसमानी किताब है। हजरत ईसा ने आना है उम्मती बन के आना है, नबी बन के नहीं आना है, पैगंबर दी शरीयत लैके आना है। अल्लाह ने कुरान हदीस आसमान तो सिखा के भेजना है, नबी दी शरीयत ते अमल करना है 40 साल तक। ते नबी ईसा ने जे आना है ते ओदी अगर अंजील उन्हां दी नहीं चल सकती, तेरी हुजरे च लिखी किताब किवें चल सकती है? जवाब ते दे। जेड़ा उठदा वो अपनी किताब लिखदा जी मेरी किताब भी हक है। हक इक्को ही है, रब दा कुरान है। वल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात व आमनू बिमा नुज़्ज़िला अला मुहम्मदिन व हुवल हक। नाज़िल कीता है अल्लाह ने आसमान तो, ये हक है। हदीस नबी दी हक के बरहक के। कुरान अल्लाह दी वही, हदीस अल्लाह दी वही। कुरान मुनज़्ज़म मिन अल्लाह, हदीस मुनज़्ज़म मिन अल्लाह। कुरान ला रैब, हदीस ला रैब। कुरान बेऐब, हदीस बेऐब। कुरान नू लैके आउण वाला जिबरील, हदीस नू लैके आउण वाला जिबरील। कुरान भी पैगंबर दे कलबे अतर ते उतरिया, हदीस भी नबी दे कलबे अतर ते उतरी है। और जिहड़ा कुरान दा मुनकर है वह भी काफर है, जिहड़ा हदीस दा मुनकर है वह भी काफर है। अल्लाहु अकबर। आका जी आए नहीं ते नबी इब्राहिम दी दुआ च नबी दा जिक्र है। आका दे आउण तो पहले 50 साल आउण तो पहले, रब्बना वबअस फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहिम ने जो बैतुल्ला बनाया ना, बैतुल्ला पाया तकमील तक। हेलो हजरत रोटी खा के सो रहे हो, पर रुमाल दियो।
آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، میں جڑی گل کرنا سا پیا ویکھو نا، تکمیل تک بیت اللہ پہنچ گیا ہے تے اللہ دے نے میرے خلیل اے میرا گھر تہاں بنایا دی مزدوری تے منگو کی ہے؟ اللہ تھانو سارے نو مکے مدینے لے جائے، اللہ جڑے اولیاء آمینہ دے نہیں انہوں 10 سال بعد لے جائیں، اونچی کہو بیت اللہ بنایا ہے تسی تے ہن تسی میرے کو دی مزدوری منگو، ہن مزدوری لگے نے منگن والے خلیل اللہ نے تے آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے، جتھے منگ دینے ہو بیت اللہ، جو منگ دینے ہو محمد الرسول اللہ۔ ابراہیم دی دعا چوی ذکر مصطفیٰ ہے، ورفانا پڑھ لو ورفانا لاکا ذکرک، نظرہ غور کر، یہ دعا قبول ہو گئی ہے، کیویں ہوئی ہے؟ یسبح للہ ما فی السماوات والارض الملک القدوس العزیز الحکیم۔ انکا انت العزیز الحکیم، یہ تھے کیا؟ مالک القدوس العزیز الحکیم۔ عزیز الحکیم کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ نے اسی امیاں چو نبی نو بھیجے ہے۔ امی دا معنی کی ہے؟ ان پڑھ، لیکن نبی دا معنی امی، الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل حرزا للأمیین۔ اوے امی انہوں کیا جاندہ ہے؟ جیڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے۔ نبی دا استاد اللہ زمین تے بنا دے ہی نہیں، جدا استاد زمین تے بنے وہ نبی ہوندہ ہی نہیں۔ اور مرزا غلام احمد قادیانی سی نا، کانا الو دا پٹھا، انہوں ماسٹر کان پھڑا کے چھتر مار دے ہوندے سے، انہوں ہوندہ جاندہ کچھ نہیں، للیک سی پرلے درجے دا۔ ہاں تے مریا لیڈرین چھے، لیڈرین چھے مریا۔ دیکھو میں مرزیو ڈوب کے مر جو، اے لیٹرین چ مریا جے، تے جتھے نبی فوت ہوندا ہے اتھے ہی دفن ہوندا ہے، اینوں اتھے گٹر چ ہی نپنا چاہیے سی، پیپ دے منہ چ فٹ کر چھڑنا چاہیے۔ اللہ اکبر۔ آئیے ذرا غور کیجئے، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے امیاں چوں، مکے چن چڑھیا جد لو ہوئی۔ ترجمہ مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکھاں نے آیا، راؤ پلیاں جاندیاں رائیانو، گلی بھاگ بہشت وخاں نے آیا، پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل مشفق بھاؤں پھڑ بنے لا نے آیا، آؤ دیو مبارکاں سانو لوکو، ساڑھے ستڑے نصیب جگہ نے آیا۔ وہ کائنات ایسا لے آؤ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ
اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے مومنو تھوڑے تے احسان کیتا ہے، آنکھاں دتیاں نے تھوڑا احسان جے، آنکھ ضائع ہو جائے کہ تو لب دیجئے، بولو نہ کہ نبی دی دکانوں لب دی نہ ولی دی دکانوں لب دی۔ ایک بندے دی اکھ دائے پتھر دی پوا کہ ہے امریکہ جو 26 لاکھ لگ گیا، میں نظر ہوندے جاندہ نہیں، میں تے 26 لاکھ لا کے بھی نظر نہیں ہوندہ جنہیں سارا کوئی موج دے چھڑے ہے، کدی ہودا بھی شکر ہوتا ہے۔ کان نے اکھاں نے ہاتھ پیر نے ایک نعمت ہے، اے باڈی تے نظر مار ہاں تے دنیا دیاں نعمتاں ویکھ لے، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کاہ اتے پیندیاں تریل تیرے واسطے، مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے، پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، جنت وچ رہن والی اے صدا اے جوانی تیرے واسطے، اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دا لال جیا رسول تیرے واسطے۔ وہ کائنات چلے آؤ ورفانا لگا سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ میرا نبی مقام کن ہے؟ حرم تو اقصا 40 راتاں دا سفر، حرم تو اقصا تے اقصا تو 7 آسمانہ دی سیر، 14 طبق نبی دے قدمہ تھلے، میرا نبی 14 طبقہ تو اتے، نبی تو اتے نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے۔ کائنات چلے آؤ تو صحیح ایویں ہی آندے ہو بھابی نبی دی شان نہیں بیان کر دے، اسی نہیں کر دے تو پھر کردہ کون ہے؟ ساڈا صبر ہی ہے۔ بول دے نہیں کہ میں کرن ہی دیا، میں کوالی تے نہیں پڑھتا پیا، لے آؤ تے صحیح۔ اور میں دعویٰ کر رہا دعویٰ، اس زمین دی ترتی تے جنی عظمت شان مقام اہل حدیث خطابہ بیان کر دینے روئے زمین تے کونی بیان کر دے، میں بالکل دعویٰ کر رہا۔ اگر نہیں تو اس پینڈ چ کوئی بریلوی مسلک دا، دیوبندی مسلک دا مولوی بلاؤ، میں بھی آواں گا، جلسہ شان مصطفیٰ تے ہوئے، فیصلہ تو ہی آپ ہی کر لیا جائے۔ جیڑی شان میں آج بیان کی تھی ادھر نہیں کراں گا۔ پیغمبر دی عظمت دا سمندر بے کنارہ ہے، او دا کنارہ ہی کوئی نہیں، ہاتھا ہی کوئی نہیں، لیکن ساڈا مسلک، ساڈا منہج، ساڈی دعوت کی ہے کہ آقا جنس دے اعتبار نہ بشر نے، عظمت فضیلت مرتبت دے لحاظ نہ سید البشر نے، پوری کائنات دی بشریت دے سردار نے، کوئی انسان کوئی خشکی چے تری چے کو کتے بھی رہندہ ہے، آپ دی عظمت شان دا مقابلہ نہیں کر۔ ہن 14 طبقہ ویکھو، 14 طبقہ تو نبی اتے آقا فرماندے نے، میں اینا اتے چلا گیا جیڑیاں تقدیراں کلمہ لکھ رہیاں نے، انہاں دے لکھن دی آواز میں محمد نے اپنے کنہ نہ سنی۔ اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف دا جا، آکھیں جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڑی سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاویں،
لے کے میرے محبوب نو انج آ جا اوے جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو بالی تالا بلا رہے نے ملک سارے تک دینی راہ تیرا ہورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں ملک سب مبارکاں آکھ رہے نے ہورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ آمینہ دلال تے اللہ دے درمیان دے اندر کئی لوگ آندے نے نبی پاک نے رب نو جفا پا لیا جھوٹ ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کتاب التوحید صحیح البخاری ہے اماں جی فرماندیاں نے جنہیں کیا نبی پاک نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولے ہے وما تدرکہ الابصار کائنات دی کوئی آنکھ رب نو ویکھ نہیں سکدی واہوا یدرکہ الابصار اللہ پوری کائنات نو ویندا ہے رب نو کوئی نہیں ویکھ سکدا حضرت ابو ہریرہ حضرت عباس حضرت عبداللہ بن عباس پوچھتے محبوب جی تو ہی معراج دی رات اللہ نو ویکھیا فرمایا میں کیویں ویکھ سکنا او تے سارا ہی نور ہے میں کیویں ویکھ سکنا